زندگی دا جڑا لمحہ تہاڈے تے مشکل گزرے کہ تانوں طریقہ نہ آوے میں اس لمحے نو کیویں گزاراں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی چو لمحہ تلاش کرو، جی میں میرے آقا نے گزاریا ہوں جو سو لمحے نو گزار لو، زندگی آسان ہو جائے گی۔ بادشاہ دی زندگی بادشاہ واسطے نمونہ ہے، فقیر دی زندگی فقیر واسطے نمونہ ہے، امیر دی زندگی چ غریب واسطے کوئی نمونہ نہیں، غریب دی زندگی چ امیر واسطے کوئی نمونہ نہیں۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نبی نے مگر آپ بادشاہ بھی نے کہ جتھو سورج جتھو طلوع ہوندہ جتھے جا کے غروب ہوندہ پوری کائنات شہنشاہ آپ دی زندگی چ اگر کوئی عابد امتی فقر تلاش کرے فقیری تلاش کرے تو نہیں ملے گی۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام بھی نبی نے مگر آپ نے شادی نے کی تھی تجرد دی زندگی گزاری۔ عیسیٰ علیہ السلام دا کوئی امتی اپنے نبی دی زندگی چوں شادی شدہ زندگی دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گا۔ مگر جدو کملی والے دی باری آئی تھی اللہ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا ایک میرے یار دی زندگی تو ہاڑے سارے واسطے نمونہ ہے۔ یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کس طرح ہو سکتی ہے؟ کوئی امیر ہے، کوئی غریب ہے، کوئی فقیر ہے، کوئی فیکٹری آنر ہے، کوئی بزنس مین ہے، کوئی دہاڑی دار ہے، ایک زندگی سارے واسطے کس طرح نمونہ؟ فرمایا جو کسے دا پتر ہیں تے حضرت عبداللہ تے حضرت آمینہ دے سلال دی زندگی دا مطالعہ کر۔ اگر کسے دا شوہر ہے انہاں 11 بیویاں دے شوہر نامدار دی زندگی دا مطالعہ کر۔ اگر تیری زندگی باپ دے روپ وچ گزر رہی ہے انہاں 4 بیٹیاں تے 3 بیٹیاں دے بابا جان دی زندگی دا مطالعہ کر۔ جے تو کسے دا مالک ہے تے پھر حضرت بلال حبشی دے مالک دی زندگی دا مطالعہ کر۔ جے تیرو امیر ہیں اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے فرمایا کہ میں اشارہ کراں تے پہاڑ سونا بن کے محمد دے نال نال ٹریا کرن۔ اور اگر تو غریب ہے اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک دن بھی تے ایک وقت بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا، جس رسول دے گھر لگاتار 3 دن ساری زندگی کدے چولہا نہیں جلیا۔ یہ میرے آقا علیہ السلام دی حیات طیبہ دا نمونہ ہے۔ تائیوں اب آشا فرما دیا کہ میں حجرے جو بے کے چرخہ پہ کرتا تو میرے سامنے بے کے حضور اپنی نالین پاک نو ٹانکے لگا رہے۔ اما آشا رو رہی ہیں، حضور نے فرمایا آشا کیوں رو رہی؟ تے عرض کی حضور تسی تے خدا دے عرشاں دے پرونے ہو، تے خدا دے عرشاں تے سانے جوڑیاں جان والے آ، جتی مبارک نو ٹانکے آپ کیوں لگا رہے ہو؟ حضور نے فرمایا آشا جے کل نو کوئی بادشاہ کہے کہ میں ممبر تے بے کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بے کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنتی پہ ادا کرنا ہوا۔ فرمایا میں تگڑیاں دا بھی رسولاں تے ماڑیاں دا بھی رسولاں۔ تو رسول اللہ دی زندگی چ ہر انسان واسطے نمونہ ہے، چاہے وہ بادشاہ ہے چاہے وہ فقیر ہے۔ سرکار دی زندگی چ ہر ایک واسطے نمونہ ہے۔ 1,24,000 نبی آئے پر اللہ نے کسے نبی دی زندگی دی قسم نہیں چکی، حالہ وہ بھی زندگیاں پاکیزہ نے، پر جدو آئی نا کملی والے دی باری پڑھا قرآن میں نو لگے کہ میں سیال کوٹ بیٹھا اور اچھا بولو جڑے جڑے ہاتھ نہیں نہ پہ چک دے نال دے بیلی چکے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ یا اللہ ہون جڑا اس تو اچھا بولے اپنی امین الحاج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب چ کملی والا آ جاوے۔ تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا۔ اللہ کرے آج نوجوانہ دی زندگی چ میرے نبی دی زندگی دا رنگ چڑھ جاوے۔ اس مقصد نال میں اے عنوان بیان کر لگا۔ اللہ نے رضا فرمایا لامرک انہم لفی سکرتہم یعمہون، پروردگار نے فرمایا کملی والے منو تیری زندگی دی قسم ہے، اے مازاغ دنینا والے منو تیری عمر مبارک دی قسم ہے۔ ادھا ترجمہ حضرت گولڑے دے تاجدار حضرت پیر میر علی شاہ نے جب فرمایا آپ فرماتے نے کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی، رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی، اے رب آپ قسم کھاوے
او دی چڑھ دی جوانی دی تے کوئی مثل نہ ڈھولنے دی اے کوئی مثل نہ ڈھولنے دی او کوئی مثل نہ ڈھولنے دی بدعا واللیل اذا سجا کوئی مثل نہ ڈھولنے دی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا کوئی مثل نہ ڈولنے دی اے کوئی مثل نہ ڈولنے دی وما ارسلناک الا رحمتا للعالمین کوئی مثل نہ ڈولنے دی کوئی مثل نہ ڈولنے دی ماذا قال بصر وما طغى کوئی مثل نہ ڈولنے دی کوئی مثل نہ ڈولنے دی علم نشرح لک صدرک کوئی مثل نہ ڈولنے دی کوئی مثل نہ ڈولنے دی ورفعنا لک ذکرک کوئی مثل نہ ڈولنے دی کوئی مثل نہ ڈھولنے دی اے چپ کر میرے علی اتھے جانیوں بولنے دی اے چپ کر میرے علی اتھے جانیوں بولنے دی کوئی زندہ باد میری ملت زندہ باد میری ملت نوجوانوں ایسی پاکیزہ زندگی کے رب آپ قسم کھاوے دی چڑھ دی جوانی دی سننی وہاں دا پتر بولے سبحان اللہ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی پاکیزہ جوانی میں نو امیر حمزہ کہہ رہے سی او واقعہ ضرور سنایا جو میں او بھی سنا کے جاؤں گا جب حضور علیہ السلام دی عمر مبارک تقریباً 14 15 16 17 سال ہوئی نا اس عمر دے درمیان نبی کریم علیہ السلام نے غور کیتا کہ مکہ جو کوئی باضابطہ حکومت نہیں کوئی قانون نہیں نہ کوئی بادشاہ ہے نہ کوئی وزیر اعظم ہے نہ کوئی گورنر ہے نہ کوئی وزیر ہے نہ کوئی وزیر اعلیٰ ہے یعنی کوئی باضابطہ حکومت نہیں کوئی قانون نہیں ایک کوئی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس یعنی کہ جڑا ڈنڈے سوٹے والا ہے او دا ہی قانون ہے امیر بہت امیر ہے غریب بہت غریب ہے امیر غریباں دا استحصال کر رہے انہاں دا مال کھا رہے نبی کریم علیہ السلام نے چند نوجوان کٹھے کیتے تو حضور نے مکے سے ایک انجمن بنا لی ایک ویلفیئر سوسائٹی بنا لی نوجوانوں نے کٹھے کر کے فرمایا آؤ مکے دے حالات درست کریے آؤ امیراں کو لوگ غریباں دی دولت لے کے غریباں واپس کریے نبی کریم علیہ السلام نوجوانوں نے لے کے نا تے کوہ صفا تے بیٹھے صفا پہاڑی تے آپ میٹنگ فرما رہے تو دی صدارت کر رہے اچانک ایک اراش قبیلے دا اراشی ایک پینڈو پہاڑ دی چوٹی تے کھڑا تے انہیں نیچے کعبے وال ویکھیا تے کعبے وال ویکھ کے کہنے لگا کعبے والیا میں تیرے مکے چ ڈوندا جا رہا میں غریب دی پورے شہر چ کسے سنی کوئی نہیں یہ آواز جدو نبی کریم دے کرنا چ پئی نا اجے یہ یاد رکھو نبی پاک دی عمر مبارک 14 یا 15 سال ہے سبحان اللہ تے میرے نبی دا کردار ویکھو یار تسا کدے کردار مصطفیٰ تے غور کیتا کہ انسان ہوا چ اڑ کے بھی وکھا دے نا سارا زمانہ انسان دی عظمت نو تسلیم کردہ ہوئے پر دو لوگ دی عظمت نو جلدی نہیں مان دے ایک بیوی تے ایک بچپن دا لنگوٹیا یار بندہ ہوا چ بھی اڑ کے وکھا دے نا تے بیوی کہندی ہے ڈینگا ڈینگا اڑدا سی بندہ ہوا چ اڑ کے بھی وکھا دے تے یار پتہ کی کہندا ہے مینوں پتہ ہے تیرا او ماں نہیں توڑ دیندا ہے کیونکہ بیوی تے بچپن دے یار نو پتہ ہوندا کہ انسان چ خوبیاں کی نے تے خامیاں کی نے
وہ انسان دیاں خوبیاں دے نال خامیاں بھی جاندے نے اس واسطے کہ وہ کہندے نے کہ ڈنگا ڈنگا اڑدا سہ مینوں پتہ ہے تیرا پر جدو آئی نا کملی والے دیواری تے میرے نبی نے جدو نبوت دا اعلان کیتا نا تے سرکار دا عورتوں جو سب تو پہلے کلمہ محمد دی بیوی خدیجہ نے پڑھیا تے مرداں جو سب تو پہلے کلمہ محمد دے بچپن دے یار ابو بکر صدیق نے پڑھیا سے ویکھ میرے نبی دے کردار دی عظمت بیوی تے یار تے من دے ہی نہیں اتھے سارے تو پہلے منیاں ہی بیوی نے تے یار نے ویکھ میرے نبی دا کردار کتنا حسین ہے میں دا ترجمہ جو بھی کریا کرنا جب کبھی بھی بات ہوگی صاحب اردار کی جب کبھی بھی بات ہوگی صاحب اردار کی جب کبھی بھی بات ہوگی صاحب اردار کی ہر بشر دے گا گواہی احمد مختار کی ہر بشر دے گا گواہی احمد مختار کی نعرہ تکبیر سبھی ہاتھ اٹھا لے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اس پینڈو نے جدو جملہ بولیا نا کہ تیرے پورے مکہ چ ربا میری کسے سنی نہیں تے نبی پاک دے قریب گئے تے حضور دے کانے چ فرمان لگے جدی کوئی نہ سنے او دیا میں سننا تو میں نے سنا اس پینڈو نے جدو حضور دا رخ انور ویکھیا تو دل کرے میں سارے دکھڑے ہی سنا دیواں کہنے لگا جی میں بڑے بڑے چودھریاں دیاں سفارشاں ڈالیاں میرا کام نہیں بنیا میں روندا مکے چ جا رہا تے میں رب نال شکوہ کر رہا کہ ربا تیرے مکے شہر چ میری کسے نہیں سنی نبی کریم علیہ السلام نے انہوں تسلی دے کے تو حضور نے فرمایا میں نے گل سنا مسئلہ کی ہے کیوں پریشان جا رہے ہیں اس پینڈو نے جدو حضور دا اے والا انداز ویکھیا نا تے کہنے لگا کہ جدو میری شادی ہوئی تھی اللہ میں نے بیٹی عطا کی تھی میں نے اپنی بیٹی نہ بڑا پیار سی ادھر اللہ نے میری اونٹنی نو بھی بچہ دیتا تے میں بیٹی بھی پالدا رہا تے اونٹ بھی پالدا رہا خیال ایسی جدو بیٹی جوان ہوئے گی اونٹ بھی جوان ہو جائے گا تے اونٹ بیچ کے پھر بیٹی دی شادی کر دے گا ہن بیٹی جوان ہوگی اونٹ بیچن مکے دی منڈی وچ آیا ایک چودھری مکے دا اونٹ لے کے چلا گیا پیسے نہیں دے رہا ادھر بیٹی دی رخصتی دا ویلا آ گیا چودھری پیسے نہیں دیندا سارے قبیلیاں دے سرداراں نو آکھے کو میری سفارش کرو مندا ہی کوئی نہیں او دے سامنے ٹھہردا کوئی نہیں حضور نے فرمایا اس چودھری دا نام کی ہے کہنے لگا او دا نام ہے لوگوں نو ابو الحکم کہندے نے نام او دا عمر بن ہشام ہے نبی پاک فرمان لگے لوگ کہندے ہونگے ابو الحکم میں محمد نو ابو جہل کہنا وا لوگ نو کہندے نے ابو الحکم حکمت دا باپ دنائی دا باپ سیانت دا باپ پر میرے نبی نے پتہ کی فرمایا حضور نے فرمایا او ابو جہل ہے او جہالت دا باپ تے جاہلان دا باپ ہے ہن تسی پوچھو گے آسی صاحب زمانہ انہوں ایڈا سیانا کہندا سی او بزرگ بندے انہوں چھوٹا حالا نوجوان سی پر انہوں بزرگ اپنی وچ بٹھا کے پرے دے فیصلے کرواندے سن کیوں کہندے سن ابو الحکم میں بڑا سیانا ہے پر میرے نبی فرمایا اے ابو جہل ہے اے جہالت دا باپ ہے پتہ وجہ کی ہے جتنا بھی پڑھیا ہوئے جنہوں کملی والے دے سمجھ نہ آوے سبحان اللہ میں اور وضاحت کر کیتے نا مکے وچ ابو جہل دے دور وچ صفوان بن امیہ تے ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا تے پہاڑ دی چوٹی تے بیٹھے اچانک ایک دوجے نوں کونی مار کے کہنے لگے او نیچے ویکھ
نیچے کی ویکھدے نے کہ ایک ہرنی بھی دوڑ دیئے تے پیچھے بگیاڑ لگے آئے. ہرنی ڈر کے حرم کعبہ چ داخل ہو گئی, مگر جدو حرم دی حد شروع ہوئی تے بگیاڑ انج رک گیا جی میں کسے زنجیر پا کے رکے آئے. ابو سفیان صفوان کو کونی مار کے کہنے لگا کتنا سیانہ بگیاڑے یار انہوں حرم دی حد دا پتہ ہے, انہوں حرم دے ادب دا پتہ ہے کہ من دخلہو کنا آمنا, جڑا حرم چ داخل ہو جائے او امن چاہ جاندہ ہے. اتھے شکار منائے تے اس بگیاڑ نو پتہ کہ اتھے شکار نہیں کرنا, انہوں حرم دی حد دا بھی پتہ ہے, حرم دے ادب دا بھی پتہ ہے. بڑا سیانہ بگیاڑ ہے. تے بگیاڑ مڑ کے پہاڑ وال ویکھ کے کہنے لگا مینوں تے بگیاڑ ہو کے حرم دا پتہ ہے, تینوں بندہ ہو کے جے محمد دا پتہ ہی نہیں لگا. اونا انسانہ نہ لو جانوری چنگے جنہاں نو کملی والے دا پتہ لگ گیا. پتہ لگ گیا کہ انسان کتنے بھی عربی بولدا ہوئے. یار ابو جال عربی سے انہوں محمد دی سمجھ نہ آئی, بلال نو حبشی ہو کے یار دی سمجھ آ گئی. پتہ لگ گیا کہ اصل حکمت والا ہوئے جنہوں کملی والے دی سمجھ آ جائے. جنہوں کملی والے دی سمجھ آئے تے کتاباں دا ڈھیر بھی لا دئیے, تے کتے لا دئیے, تے گدھا تے کھوتا کوئی عالم تے نہیں نہ بن جاندہ. یہ دا مطلب یہ ہویا کہ کتاباں دے علم نال بندہ عالم نہیں بندہ, عالم ہوئے جنہوں کملی والے دی سمجھ آ جاؤے, جنہوں کملی والے دی عظمت دی سمجھ آ جائے. میرے نبی نے فرمایا او ابو الحکم نہیں, او ابو جہل. اور آسان سمجھا دے ماں, ایک دیوار تے کالا رنگ ہوئے تے ایک تے سفید ہوئے تے اندھیرا کر دیو, پتہ لگے گا کالی دیوار کیڑی تے سفید کیڑی نہیں نا. تے جنور چمکے روشنی کرو, پتہ لگ دے آ کالا ہے آ چٹا ہے. ابو جہل بھی اتھے ہی وسدا سی تے ابو بکر بھی اتھے ہی وسدا سی, پر کفر دا اندھیرا سی نا تے پتہ نہیں سی لگدا کہ ابو جہل کیڑا ہے تے ابو بکر کیڑا ہے. قد جاءکم من اللہ نور, محمد دا نور چمکیا تے پتہ لگا ابو لہب باروں گورا ہے اندروں کالا ہے, بلال باروں کالا ہے اندروں گورا ہے. اے محمد دے نور نے دسیا, کملی والے دا نور چمکیا تے لوگاں تے واضح ہو گیا کہ اندروں گورا کیڑا ہے, ٹھیک کیڑا ہے, رب دے قرب دے قابل کون ہے. تو گرامی قدر حضرات, میرے آقا نے فرمایا او ابو الحکم نہیں, او ابو جہل ہے. آمد ان پیسے لے کے دیواں, سارے نوجوان نال لے. نبی پاک ابو جہل دے دروازے تے گئے, دروازہ کھڑکایا. ابو جہل نہیں دے خمارے چ باہر آیا تے نبی پاک وال ویکھیا تے اکھیاں مل دے تے کہنے لگا امین کدھر آئے سبحان اللہ. لفظ کی بولیا امین. میرے نبی نو بچپن تو لوگ محمد نہیں صادق تے امین کہندے سن. کہنے لگا امین کدھر آئے ہو, وہ ایسا امین ہے, ایسا امین ہے, ایسا امین ہے کہ رب قرآن چا کہندہ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ فرماندہ منو اس مکہ امین شہر دی قسم ہے. او یار اتھے رب دا ایک امین وسد ہے, صرف ایک امین وسد ہے, پر اس امین رب نو اتنا پیار ہے کہ رب نے پورے شہر دا نا ہی امین رکھ دیتا ہے. تے اللہ فرمایا منو اس امین شہر دی قسم ہے, کیوں اتھے رب دا ایک امین وسد آئے. ابو جہل کہہ لگا امین کدھر آئے ہو. نبی کریم نے انہوں کوئی جواب نہیں دیتا, اپنی کانڈ دے پیچھو پینڈوں نے نکال کے نا تے حضور نے سامنے کھڑا کیتا. ابو جہل دا رنگ اڑ گیا. نبی کریم نے فرمایا اے دے کول اونٹ خریدے, سبحان اللہ. فرمایا پیسے دیتے دینے کے نہیں, فرمایا لے آؤ. سبحان اللہ. ان تسی پوچھو گے آسی صاحب ایک ہی ہے تے انہوں اعلیٰ حضرت دی زبان چ کواں تے اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے ہیں تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے, کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں. جنہاں نے بڑا مان سی نا کہ ساڑھے ورگی تے عربی بول دے کوئی نہیں. کملی والے آئے تھے, اللہ فرمایا بڑا مان جنہ بولیاں تھے. فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتو بصورت من مثلہ. اللہ فرمایا بڑا مان جو بولیاں تھے, کوئی ایک تے دی صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے. پھر کون بولے, پھر محمد دے سامنے کون بولے. تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے, کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں. ناجبان جڑے بلے ابو جہل پیسے لے کے آیا, نبی کریم نے پیسے لے کے پینڈوں نو پکڑا دیتے ہیں. پینڈوں نالے پیسے لئی جاندہ ہے, نالے مکہ دیاں گلیاں جا پردہ جاندہ ہے. کہندہ حوصلے موڑیاں وادے بداوے پیا, عاجزی تگڑیاں نو سکھاوے پیا.
حوصلے ماڑیاں دے بتاوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا نیر غاراں چجاؤ کے پکاوے پیا جنوں عرشاں تے رب نے بلاوے کھیا حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا تسی نہیں بولے یار سبحان اللہ ایڈی تھکی سبحان اللہ دا میں گا کی نہیں ہوں بھائی ہاتھ چکو میں نے پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرے چو بیٹھا سرفراز صاحب کو لنگر شنگر ہے نا لیکن میں نے سچی دسیو ہون سبحان اللہ باندھی کہ نہیں جڑا کملی والے دے لنگر تے پلیا او بولے سبحان اللہ جدی امی نے دس کے بھیجا پترا میں تے تنوں پالے کملی والے دے صدقے آتے بے او بولے سبحان اللہ آج گلا خراب ہو جو لوگ پوچھن گلے نکی ہویا کی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا واہ مدینے دے حوالیہ تیری عظمت و صدقے حوصلے ماڑیاں دے ودھاوے پیا حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا ایک دن نا حضرت ابو ذر غفاری اپنے قبیلے غفار دے چودھری نبی پاک دے صحابی بڑے لاڈلے صحابی ان ادی تے حضرت بلال حبشی دے نا گرم گرمی ہو گئے ہن او چودھری بلال غلام گرما گرمی دونا دی ہو گئی تے حضرت ابو ذر غفاری حضرت بلال نو جھڑک مار دیتی تے جھڑک مار کے کہنے لگے چپ کرو کالیا چپ کرو کالیا اتنا آپ نے فرمایا تے حضرت بلال حبشی تڑپ کے کہنے لگے میں دسنا نا کملی والے نو رو کے اٹھے تے آ کے نبی پاک کو بیٹھ کے روئی جا رہے حضور نے فرمایا بلال کیوں رونا ہے عرض کی تھی یا رسول اللہ آج میں نے ابو ذر غفاری کالا آکھے آئے میرے نبی دے تیور بدل گئے تائیں خطبہ حجت الوداع دے موقع تے میرے نبی نے فرمایا سی کسے کالے نو کسے گورے تے کسے گورے نو کسے کالے تے کسے عربی نو کسے عجمی تے کسے عجمی نو کسے عربی تے کوئی فقیت نہیں کوئی فضیلت نہیں فرمایا فضیلت دا بنیاد تقوی سبحان اللہ جیڑا جنہ متقی رب دی بارگاہ چ اوناں ہی مقبول ہے پاویں او کالا ہوئے پاویں او گورا ہوئے پاویں او بگا ہوئے پاویں او چٹا ہوئے پاویں او امام ہوئے تے پاویں او غلام ہوئے جیڑا تقوی والا ہے اوہی متقی تے پرہیزگار ہے اوہی اللہ دی بارگاہ چ مقبول ہے میرے ملت دے نوجوانوں جدو کالا آکھیا نا ایک دن ایک صحابی نے دوسرے نو غصے وچ آکھیا چپ کرو کالی ماں دیا پترا میرے نبی تڑپ گئے حضور نے فرمایا خبردار کو کسی دی ماں نو کالا نہ آکھے نہیں تے محمد وال ویکھ لو میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں تے ایمن کالی ماں دا بھی پتر ہاں فرمایا خبردار کو کسی دی ماں نو کالا نہ آکھے اج بلال کالا آکھیا تے میرے نبی تڑپ گئے حضور نے فرمایا بلاؤ نا ذرا ابو ذر غفاری نو ابو ذر غفاری نو کسے جا کے دسیا حضور بڑے جلال وچ نے تے تینوں بلا رہے آپ سمجھ گئے مسجد نبی دے دروازے چ آئے تے دوروں ہی ہاتھ جوڑ لے تے عرض کردے نے یا رسول اللہ تو تے تیرا رب مینوں معاف کر دے تے بلال نو میں آپ تے راضی کر لینا نبی پاک جلال وچ فرمایا ابو ذر تیرے چوں اج دور جاہلیت دیاں آکڑاں نہیں گئیاں حضرت ابو ذر غفاری او مدینہ دے چوک وچ جا کے زمین تے لیٹ گئے لوگ اکٹھے ہو گئے تے آپ رو رو کے فرماتے ہیں جاؤ کوئی بلال نو بلا کے لے آؤ حضرت بلال حبشی آئے تھے حضرت ابو ذر غفاری کہنے لگے بلال اے ذرا اپنا پیر میرے چہرے تے رکھ یار میری آکڑ ٹوٹ جائے بلال نے توڑ کے آ کے تے بازوਆਂ تو پکڑ کے اٹھا کے ابو ذر غفاری نو سینے لایا تے ایتھے بوسا دے کے فرماتے ہیں نا نا اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے